اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، دکھی دلانو ٹھارن والا، ٹوٹیا دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیاں، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے اس جگ تے آئے، بڑے بڑے اس جگ تے آئے، آخر خاک دے وچ سمائے، بڑے بڑے اس جگ تے آئے، آخر خاک دے وچ سمائے، او بستر کر گئے نگول بندیاں، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول۔ وچ قبر دے بڑا اندھیرا، وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں اوتھے ساتھی تیرا، وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں اوتھے ساتھی تیرا، تو قبر دا ساتھی ٹول بندیاں، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی واسطے بے انتہا لا تعداد درود و سلام امام الاولین والآخرین، امام المرسلین، رحمت للعالمین، آمینہ دلال، پیکر و حسن و جمال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات گرامی تے۔ دوستو، بزرگو، ساتھیو، آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن بے نماز انسان دا انجام کی ہوئے گا، اس موضوع تے انشاءاللہ بیان کرانگا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے سب تو پہلے مینوں پھر تسا سارے نوں استعمال کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستو، بزرگو، ساتھیو، نماز اللہ رب العالمین نے انساناں تے فرض کیتی ہے۔ نماز ایک ایسی چیز ہے جنہیں نبی پاک علیہ السلام نے بڑی اہمیت نو، نماز نو نبی پاک علیہ السلام نے نماز دی بڑی اہمیت واضح کیتی ہے۔ نماز دی بڑی اہمیت دین دے اندر، نماز ایک ایسی چیز ہے کہ نماز دین دا ستون ہے۔ قبر دے اندر جدوں انسان نے پہنچنا ہے، قبر دے اندر جانا ہے جدوں، سب تو پہلے اگر سوال ہونا ہے تے نماز دے متعلق سوال ہونا ہے انسان کو کہ اے انسان، دنیا دے اتے رہ کر کے اللہ احکم الحاکمین دیاں نعمتاں کھاندا رہا، اللہ ذوالجلال والاکرام دی طرح طرح دیاں نعمتاں نو کھا کے
اندے سامنے کدی سجدہ ریز ہویا کہ نہیں ہویا؟ قبر دے اندر جدو جانا ہے سب تو پہلے سوال نماز دا سوال ہونا ہے، اور بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ۔ کلمہ طیبہ تو بعد اگر سب تو پہلا فریضہ انسان دوتے ہے وے تو نماز دا فریضہ ہے، اقیم الصلاۃ وآتوا الزکاۃ۔ سب تو پہلے انسان جدو کلمہ پڑھ لیندہ ہے، کلمہ پڑھن تو بعد سب تو پہلے اگر کوئی چیز فرض ہوندی انسان تے وہ چیز نماز ہے۔ نماز انسان تے فرض ہوندی ہے، اور نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، بندے اور کفر دے درمیان اگر کوئی چیز فرق کر دی ہے نا، نبی پاک علیہ السلام نے فرمایا وہ چیز نماز ہے۔ نماز انسان اور کفر دے درمیان فرق کر دی ہے۔ انسان دا پتہ لگ دا ہے کہ انسان کافر ہے اگر تے انسان نماز پڑھ دا ہے تو سمجھو کہ اللہ کا الحاکمین دا تابع دار ہے، اللہ رب العالمین دیا نعمتاں کھاندا ہے، اللہ ذوالجلال والاکرام دے سامنے سجدہ ریز ہوندا ہے۔ لیکن نبی پاک علیہ السلام دا فرمان گرامی اندے تو پتہ چلیا کہ جڑا انسان نماز نہیں پڑھدا وہ کافر ہے، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ انسان دے درمیان اور انسان دے درمیان فرق اگر کوئی چیز کر دی ہے تو نماز فرق کر دی ہے۔ انسان دا مسلمان ہون دا اودو پتہ چل دا جدو انسان اللہ کا الحاکمین دے سامنے سجدہ ریز ہوندہ نماز ادا کردہ۔ آج میں انشاءاللہ الرحمن بے نمازی دا انجام کی ہوئے گا جڑا انسان اللہ دیا نعمتاں کھاندہ، اللہ احکم الحاکمین دیا طرح طرح دیا نعمتاں کھا کے رزق کھا کے اللہ کا الحاکمین نے فراوانیاں عطا کیتیاں نے صحت اور تندرستی عطا کیتی ہے، لیکن اس کے باوجود بھی انسان نماز نہیں پڑھدا، بے نمازی دا انجام کی ہوئے گا۔ اس موضوع تے انشاءاللہ گفتگو کروں گا۔ آؤ نبی پاک علیہ السلام دا فرمان گرامی کی ہے، سنو ذرا نبی پاک علیہ السلام دا فرمان گرامی بے نماز سے متعلق کی ہے۔ آؤ ذرا نبی پاک علیہ السلام دا فرمان گرامی اپنی جھولیاں دی زینت بنا کر کے لے جا۔ آمینہ دلال علیہ السلام دے کولم طائف دے سردار ہوندے نے آ کر کے کہندے نے اللہ دے نبی جی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہاں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جی بیعت کرو نا۔ طائف دے سردار کہندے نے اللہ دے نبی جی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہاں، مسلمان ہونا چاہنے ہاں، کلمہ پڑھنا چاہنے ہاں۔ نبی پاک علیہ السلام کہندے نے جی میں تیار ہاں تواڈی بیعت لین واسطے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے طائف دے سردار کہندے نے اللہ دے نبی جی کلمہ پڑھن تو پہلے ایمان لے آن تو پہلے ساڑیاں کچھ شرطاں نے، اگر شرطاں منظور کر لیندے ہو پھر اسی ایمان لے کر کے آ جاواں گے، اگر ساڑیاں شرطاں مان دے ہو اسی کلمہ واسطے تیار ہو جانے ہم۔ نبی پاک علیہ السلام فرماندے نے آن والیو دسو تواڈیاں شرطاں کی نے، شرطاں منانیاں شروع کر دیندے نے، کہندے نے اللہ دے نبی جی اسی زکاة ادا نہیں کرنے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ٹھیک ہے تواڈی شرط منظور ہے، تسی زکاة ادا نہ کرنا، ٹھیک ہے تسی کلمہ پڑھو تے ایمان لے کر کے آ جاؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا طائف دے سردار کہندے نے اللہ دے نبی جی اسی رمضان دے روزے بھی نہیں رکھنے۔ طائف دے سردار کہندے نے اسی روزے بھی نہیں رکھنے۔ نبی پاک علیہ السلام سوچ رہنے، سوچن دے بعد کہندے نے ٹھیک ہے تسی رمضان دے روزے بھی نہ رکھنا۔ تیز طائف دے سردار اپنیاں شرطہ منوا رہنے، اپنیاں شرطہ نبی پاک دے سامنے رکھ رہنے۔ اللہ دے نبی جی اسی زکاة بھی ادا نہیں کرنے، اسی رمضان دے روزے بھی نہیں رکھنے، لیکن اللہ دے نبی جی ساڑھی ایک اور شرط ہے، اسی نماز بھی ادا نہیں کرنے،
اسی کلمہ پڑھ لینا، کلمہ پڑھ لین دے بعد نماز بھی نہیں ادا کرنی، نماز بھی نہیں پڑھنی۔ نبی پاک علیہ السلام نے انہاں سرداراں دے اے الفاظ سنے نے، نبی پاک علیہ السلام دا چہرہ تبدیل ہونا شروع ہو جاندا ہے۔ نبی پاک علیہ السلام دا چہرہ غصے دے نال سرخ ہو جاندا ہے۔ کہندے اللہ دے نبی علیہ السلام کہندے نے اے آن والے او سرداروں دفع ہو جاؤ، تھوڑے ایمان دی ضرورت کوئی نہیں، ایتھوں چلے جاؤ۔ جس مذہب دے اندر نماز کوئی نہیں او مذہب ہی کوئی نہیں، جس دین دے اندر نماز کوئی نہیں او دین ہی کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام دا چہرہ غصے دے نال سرخ ہو گیا ہے۔ اے طائف دے سردار کہندے نے اللہ دے نبی جی تسی غصے ہو گئے ہو، اللہ دے نبی جی ٹھیک ہے اسی نماز ادا کران گے، اسی نماز پڑھان گے۔ اللہ دے نبی علیہ السلام نے بیعت لئی ہے، کلمہ پڑھا کے مسلمان کر لیندے نے، تے آمینہ دلال علیہ السلام نے مسلمان کر لے آئے۔ طائف دے سردار جدو رمضان آیا نا، رمضان مبارک دے اندر بازار دے اندر جاندے نے، جا کے راشن لین واسطے جاندے نے تاکہ رمضان دے روزے رکھے جانا۔ مکے دے طائف دے سردار جدو بازار دے اندر جاندے نے، طائف دے لوگ کہندے نے تسی اللہ دے نبی دے سامنے شرطاں رکھیاں سی، اسی رمضان دے روزے بھی نہیں رکھنے۔ طائف دے سردار کہندے نے اسی جدوں دیاں نمازاں پڑھنیاں شروع کر دیتیاں نے، جدوں دیاں اسی نمازاں شروع کیتیاں نے سانو ویسے شرما آندیاں نے، اسی رمضان دے روزے نہ رکھیے۔ پتہ چلیا جڑا انسان نماز پڑھدا ہے اور رمضان دے روزے بھی رکھدا ہے، پتہ چلیا جڑا انسان اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہوندا ہے اور زکوٰۃ بھی ادا کردا ہے، اللہ احکام الحاکمین دی ہر گل نو مندا ہے، اپنی زندگی نو قرآن اور حدیث دے مطابق گزارن دی کوشش کردا ہے۔ میرے بھائی نبی پاک علیہ السلام نے نماز دی بڑی اہمیت نو دسیا ہے، نماز دی اہمیت نو دسیا ہے۔ اور دوسرا فرمانے گرامی ہے، آمینہ دلال علیہ السلام نے ظہر دا وقت ہے، 10 ربیع الاول ہفتے دا دن ہے، نبی پاک علیہ السلام حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے کندیاں دے اتے ہاتھ رکھ کے مسجد نبوی دے اندر جا رہے ہیں، مسجد نبوی دے اندر جا رہے ہیں، نبی پاک علیہ السلام دے قدم مبارک زمین دے اندر کسڑ دے جا رہے ہیں۔ نبی پاک علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے کندیاں دے اوپر ہاتھ رکھے نے، مسجد نبوی دے اندر جا رہے ہیں، تے آمینہ دلال علیہ السلام جدوں مسجد نبوی دے اندر جاندے نے، نماز ادا کر لئے، نماز ادا کرن دے بعد نبی پاک علیہ السلام ممبر رسول تے بیٹھ کر کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال مخاطب ہوندے نے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو کہندے نے اے میرے صحابہ پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، پتہ نہیں زندگی دے صحابہ کی ہے کہ نہیں ہے، پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، مل بینا دوبارہ نصیب ہوئے نہ ہوئے، میں محمد صلی اللہ علیہ وسلم میں محمد ایک وصیت ضرور عمل کرے آجے۔ نبی پاک علیہ السلام ممبر رسول تے تشریف فرمانے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو کہندے نے اے میرے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی وصیت عمل کر لیا جے، پتہ نہیں مل بینا دوبارہ نصیب ہوئے نہ ہوئے، لیکن اس وصیت عمل کر لیا جے۔ تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہندے نے اللہ دے نبی جی دسو تواڈی کیڑی وصیت ہے، تواڈی کیڑی وصیت ہے، اسی عمل کرن واسطے تیار ہاں۔ نبی پاک علیہ السلام کہندے نے الصلاۃ نماز نو قائم کرنا ہے، بیمار ہو وہ نماز پڑھنی ہے، اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہونا ہے، اللہ رب العالمین دیا نعمتاں کھانے ہیں، نعمتاں کھان دے بعد اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہونا ہے، نماز قائم کرنی ہے، نماز قائم کرنی ہے۔
میرے بھائی نبی پاک علیہ السلام دی آخری وصیت بھی نماز ہے۔ میں تے تو نماز کیوں نہیں پڑھ دے؟ اللہ رب العالمین دیا طرح طرح دیا نعمتاں کھانے ہم، اللہ رب العالمین سانو کھان واسطے رزق عطا کر دینے، اللہ رب العالمین سانو نعمتاں عطا کر دینے، اللہ رب العالمین سانو تندرستی عطا کیتی ہے، سانو صحت و تندرستی عطا کیتی ہے، لیکن اسی صحت دے باوجود اللہ دے کر دے اندر آ کے نماز نہیں ادا کر دے۔ آج رونقاں نظر آندیاں نے، بازاراں دے اندر نظر آندیاں نے، آج رونقاں نظر آندیاں نے، گھراں دے اندر نظر آندیاں نے، آج بے رونقی نظر آندی ہے، اللہ دے کر مسجد دے اندر بے رونقی نظر آندی ہے۔ آج اگر بے رونقی نظر آندی ہے، اللہ دے کر مسجد دے اندر بے رونقی نظر آندی ہے۔ آج اگر رونق نظر آندی ہے، ٹی وی دے سامنے رونق نظر آندی ہے، آج اگر رونق نظر آندی ہے، سین میاں دے اندر رونق نظر آندی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو بدترین جیڑی جگہ بازار ہویا کر دینے، سب تو بہترین جگہ اللہ دا کر مسجد ہویا کر دائے، لیکن آج بہترین جگہ جیڑی ہے ویران پئی ہے۔ آج بازار جیڑے نے سریام بازارہ دے اندر رش جاری ہے، سریام بازارہ دے اندر رش ہے نام۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سب تو بہترین جگہ جیڑی اللہ دا کر مسجد ہے نام، اور بدترین جگہ جیڑی ہے بازار نے۔ آج اگر بازارہ دے اندر نظر آندہ ہے تو رش نظر آندہ ہے، اللہ دے کر مسجد دے اندر رش نظر نہیں آندہ، اذان ہو جاندی ہے، اذان ہو جان دے بعد اللہ ذوالجلال والاکرام دے در تے کوئی نہیں آندہ، آ کر کے اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز نہیں ہوندہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اے جڑی مسجد ہے سب تو بہترین جگہ اللہ دا کر مسجد ہویا کردہ، لیکن آج کران دے کر بے نماز نظر آندے نے، آج رش نظر آندہ ہے، بازاران دے اندر رش نظر آندہ ہے، بے رونقی نظر آندی ہے، مسجد دے اندر بے رونقی نظر آندی ہے۔ نہیں میرے بھائی، اللہ رب العالمین نے اگر سانو کھان واسطے رزق عطا کیتا ہے، کھان واسطے طرح طرح دیا نعمتاں عطا کیتیاں نے، ساڈا حق بندا ہے، ساڈا فرض بندا ہے کہ اسی اللہ رب العالمین دا رزق کھا کے، اللہ حکم الحاکمین دا کھانا کھا کے ان دے سامنے سجدہ ریز ہوئیے، اللہ ذوالجلال والاکرام دا شکر بھی ادا کریے۔ آؤ میں تانوں دسنا چاہنا ہوں جڑا انسان بے نماز ہے، بے نماز انسان دا انجام کی ہوئے گا۔ آؤ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے، آمینہ دلال علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام فرمان دینے جس انسان نے جان بوجھ کے عصر دی نماز ضائع کر لئیے، جان بوجھ کے عصر دی نماز، ساریاں نمازاں دی بات نہیں ہو رہی، صرف عصر دی نماز دی بات ہو رہی ہے۔ نبی پاک علیہ السلام فرمان دینے جس انسان نے عصر دی نماز جان بوجھ کے چھٹ دیتی ہے، جان بوجھ کے ضائع کر دیتی ہے، نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے، اللہ رب العالمین اس انسان دی زندگی دے سارے اعمال برباد کر کے رکھ دینے، ساری زندگی دے جننے بھی عمال نے رب العالمین برباد کر کے رکھ دیندے نے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی جان بوجھ کے صرف ایک نماز، ساریاں نمازاں دی بات نہیں ہو رہی، صرف ایک نماز عصر دی نماز جس انسان نے ضائع کر لی ہے، جان بوجھ کے چھڑی ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس انسان دا کر بعد برباد ہو گیا۔ اللہ رب العالمین نے اس انسان دے ساری زندگی دے عمال برباد کر دینے نے۔ میرے بھائی نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، اللہ رب العالمین دا کھانا ہے تے اللہ دا شکر بھی ادا کریا کر۔ اللہ رب العالمین دے کر دے اندر اذان ہوندی ہے، آ کر کے اللہ دے سامنے اپنا سر بھی جھکایا کرنا۔ بے نمازی دا انجام نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا انسان، میرا نبی پاک علیہ السلام نے فرمایا
میں محمد صلی اللہ علیہ وسلم دا دل کردہ ہے میں کسے انسان نو مسلح رسول تے کھڑا کرا تے اونا لوگاں دے کر دے اندر جا کے اونا لوگاں دے کرانو اگلا دیواں جڑے لوگ نماز پڑھن واسطے نہیں آندے نبی پاک علیہ السلام فرماندے نے میں ایک انسان نو اذان کہن واسطے کہاں ایک انسان نو تکبیر دا کہاں ایک انسان نو جماعت واسطے مسلح تے کھلون دا کہاں تے میں محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں دے کر دے اندر جا کے انہاں لوگاں دے کرانو جلا کے رکھ دے وہاں جڑے اللہ دے کر دے اندر آ کے نماز نہیں ادا کر دے نماز دی بڑی اہمیت نبی پاک علیہ السلام نے دسی ہے اس کر کے اسی اللہ دا رزق کھانے ہیں اللہ کا الحاکمین دا طرح طرح دے کھانے کھا کے اسی اللہ دے کار دے اندر آگے کیا نماز نہیں ادا کر سکتے اگر اسی اللہ دے سامنے سجدہ ریز ہونے ہیں اللہ رب العالمین نو کی فائدہ ہوندہ اگر اسی نماز ادا کرنے ہیں اللہ نو کوئی فائدہ نہیں لیکن اگر اسی پڑھنے ہیں اللہ نو ہوندہ نقصان بھی کوئی نہیں اگر اسی پڑھنے ہیں تو فائدہ کوئی نہیں اگر نہیں پڑھتے نقصان بھی کوئی نہیں لیکن اگر اسی نماز ادا کرنے ہیں اللہ رب العالمین دے کر دے اندر آکے نماز پڑھنے ہیں ان دا فائدہ سانو ہے کیونکہ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَانَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ فرمایا میں اللہ رب العالمین نے جنت انسانوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے آؤ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا جڑا انسان بے نماز ہے جڑا انسان اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز نہیں ہوندہ جڑا انسان بے نماز ہے نماز نہیں ادا کردہ اندہ انجام کی ہوئے گا آمینہ دلال علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس جہنم دے گڑا دے اندر اللہ رب العالمین نے فرعون نو سٹنا ہے جس گڑے دے اندر اللہ رب العالمین نے قارون نو سٹنا ہے اللہ رب العالمین نے جس گڑے دے اندر حمان نو سٹنا ہے شداد نو سٹنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بے نمازی انسانوی اللہ رب العالمین نے فرعون دے نال جہنم دا بالن بنانا ہے اللہ رب العالمین دا قرآن ہے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ اعدت للکافرین اے ایمان والیو بچ جاؤ اس آگ تو تے اپنے اہل والیاں بھی اس آگ تو بچا لو جس آگ دا ایندھن اللہ رب العالمین نے انساناں بنانا ہے جس آگ دا ایندھن رب العالمین نے پتھراں بنانا ہے بے نمازی دا انجام کیے نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین فرعون دے نال جہنم دا بالن بنا دیں گے اللہ دے نا فرمانا دے نال جہنم دا بالن بنا دیں گے آؤ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی سن لو نام نبی پاک علیہ السلام فرمان دینے جنتی لوگ جنت دے اندر چلے جان گے جہنمی لوگ جہنم دے اندر چلے جان گے اللہ رب العالمین دونوں ایک ملاقات دا موقع نصیب کرن گے تے جنتی لوگ کہن گے اللہ دیو بندیو ساڈا شہر اکو سی ساڈا محلہ اکو سی ساڈا پنڈ اکو سی ساڈا گھر اکو سی ساڈا گھر اکو سی ساڈا بازار اکو سی لیکن تانوں کس چیز نے جہنم دا بالن بنا دیتا ہے کس چیز دی وجہ تو جہنم دے اندر چلے گئے ہو رب العالمین دا قرآن اعلان کردہ اگو او جہنمی لوگ کہیں گے لم نکو من المصلین جہنمی لوگ کہیں گے اے جنتی لوگو اسی اللہ دی نماز نہیں سی ادا کر دے اس نماز دی وجہ تو اللہ رب العالمین نے اج سانو جہنم دا بالن بنا دیتا ہے جڑا بندہ نماز نہیں پڑھتا کل قیامت دا دن ہونا ہے اللہ رب العالمین نے اس انسان کو جہنم دا بالن بنا کے رکھ دینا ہے
جڑا انسان نماز نہیں پڑھدا اللہ رب العالمین نے جہنم دا بالن بنا دینا ہے۔ اور میں تانوں دسنا چاہنا وا بے نمازی دا انجام کی ہوئے گا۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، فرمایا فویل للمصلین، فرمایا ہلاکت انہاں نمازیاں واسطے۔ کیڑے نمازی نے؟ اے بندہ سوچے نہ کیڑے نمازی نے جنہاں واسطے ہلاکت ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فویل للمصلین، ہلاکت انہاں نمازیاں واسطے۔ ان بندہ پوچھے نہ کیڑے نمازی نے؟ نماز بھی ادا کر دینے، اللہ دے سامنے سجدہ ریز بھی ہوندے نے، لیکن انہاں واسطے پھر بھی اللہ رب العالمین ہلاکت دا اعلان کر رہے ہیں۔ کی فرمایا؟ فرمایا فویل للمصلین، ہلاکت انہاں نمازیاں واسطے۔ کیڑے نمازی نے؟ جڑے نماز اندر سستیاں کر دینے، جڑے ایک پڑھ لیندے نے، کہندے نے ایک پڑھ لئی دو چھڑ دتیاں نے، دو پڑھ لئیاں تین نمازاں چھڑ دتیاں نے۔ نبی پاک اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کردہ، فرمایا فویل للمصلین، ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کر دینے، نماز نو ٹائم تے ادا نہیں کر دے، نماز نو وقت تے ادا نہیں کر دے، انہاں لوگاں واسطے ہلاکت ہے۔ اللہ رب العالمین انہاں لوگاں نو جہنم دا بالن بنا دیں گے۔ آؤ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے، جڑا بندہ نماز دے اندر سستی کردہ اللہ رب العالمین دی نماز ادا نہیں کردہ، سستی کردہ جڑا بندہ سستی نماز دے اندر، ان دی سزا کی ہوئے گی؟ جناب علامہ ابو عبداللہ محمد القرطبی نے جامع الاحکام القرآن دے اندر لکھیا عمر بن دینار دے حوالے دنال، شاید واقعہ تسی پہلے بھی سنیا ہے کہ مدینہ دے اندر رہن والے ایک شخص دی نا بہن دا انتقال ہو گیا، انتقال ہو گیا، دفن دیاں تیاریاں ہو رہی ہیں، غسل ہو گیا، دفنان واسطے قبرستان وال لے کے جا رہے ہیں۔ سستی جڑا انسان نماز دے اندر سستی کردا ہے، دفنان واسطے قبرستان وال لے کے جا رہے ہیں۔ دفنان تو بعد جندی بہن سی اس بھائی دا نا قبر دے اندر تھیلی ایک رہ گئی، اس اندر مال سی، درم و دینار سی، تھیلی رہ گئی، گھر دے اندر آ گیا، گھر دے اندر آ کے یاد آیا کہ میری تھیلی قبر دے اندر رہ گئی۔ جدو اس انسان نے قبر کھودی جا کے قبر کھود دے تے کی دیکھ دے، قبر آگ دے نال بڑک اٹھی ہے، قبر دے اندر آگی آگے آگی آگے، قبر دے اندر آگی آگے۔ او بندہ کر دے اندر واپس جا کے اپنی ماں نو پوچھ دے، اے اماں میں نو دسنا میری پین کم کی کر دی سی، کیڑا ایسا عمل کر دی سی، میں جا کیوں دی قبر نو کھودے ہیں تے قبر آگ دے نال بڑک اٹھی ہے۔ ماں کہن دی ہے کوئی ایسا خاص عمل نہیں سی کر دی، ایسا برا عمل نہیں سی کر دی، ہاں ایک کمزوری ضرور ہے سی، او جدو نماز پڑھ دی سی، نماز دا ٹائم ہو جاندہ سی، نماز نو وقت دے ادا نہیں سی کر دی، نماز دے اندر سستی کر دی سی، نماز نو ٹائم تے ادا نہیں سی کر دی۔ اس وجہ تو آج اللہ رب العالمین نے اس نو جہنم دا بالن بنایا، ان دی قبر دے اندر اللہ رب العالمین نے جہنم دی آگ نو بر دیتا ہے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا، نماز ادا نہیں کردا، او بندہ بندہ ہی نہیں، اللہ رب العالمین دا رزق کھاندا ہے، اللہ رب العالمین دی نعمتاں کھاندا ہے، پھر بھی رب العالمین دی نماز ادا نہیں کردا۔ تسی دیکھ دے نہیں جے ایک مسافر جا رہا ہوندا، رستے دے اندر انہوں کتا پہ جاندا، کتا بھونکنا شروع کر دیندا ہے، مسافر اپنے آپ نو بچان واسطے کسے سوٹی دا انتظام کردا، انہوں پتھر مارنے شروع کر دیندا ہے، پتھر ماردا کتا ہٹ دا کوئی نہیں، بھونکنوں نہیں ہٹ دا، کر دے اندروں مالک آواز دے کے کہندا ہے اے کتیا مسافران دے اوکے نہیں بھونکی دا، مسافران نو تانگ نہیں کری دا۔ اس کتے نے اس اپنے مالک دی آواز سن کے اپنے سر نو سٹ دیتا ہے، جس مالک دا کھانا کھاندا ہے اس مالک دی آواز سن کے کتے نے اپنے سر نو جھکا لیا ہے۔ لیکن اسی اللہ رب العالمین دا کھانا کھانے ہیں، اللہ رب العالمین دیاں طرح طرح دیاں نعمتاں کھانے ہیں، اللہ رب العالمین دی طرح طرح دے کھانے کھانے ہیں، اللہ رب العالمین کھان واسطے
واسطے سانو رزق عطا کر دینے اللہ رب العالمین نے سانو صحت عطا کیتی ہے اللہ رب العالمین نے سانو تندرستی عطا کیتی ہے اسی اس کتے نال بھی بدتر جڑا کتا اپنے مالک دا کھا کے مالک نے آواز دیتی ہے کتے نے اپنا سر زمین تے سٹ لیا لیکن اسی رب العالمین دا کھانا بھی کھانے نعمتاں بھی کھانے طرح طرح دیا سے اللہ رب العالمین دیا ڈشاں کھانے لیکن اللہ رب العالمین جدو اپنے کر دے اندر آواز دین دینے اسی اپنے اللہ دے سامنے جا کے سجدہ ریز نہیں ہوندے میرے بھائی بے نمازی انسان دا انجام بہت برا ہونا ہے جڑا انسان بے نماز اللہ دے سامنے جھکدا نہیں اللہ دے سامنے سجدہ ریز نہیں ہوندا اللہ ذوالجلال والاکرام دے سامنے سجدہ نہیں کردا ان دا انجام بہت برا ہونا ہے آخری حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا بے نمازی دا انجام نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین کرسی تے تشریف فرما ہونگے اللہ رب العالمین اپنے پنڈلی نو ننگیاں کرنگے اپنی پنڈلی تو کپڑا ہٹانگے لوگ دیکھنگے اللہ رب العالمین نے پنڈلی تو کپڑا چکے ہیں لوگ سجدے دے اندر گر جانگے سجدے دے اندر گر جانگے کچھ بدبخت بد قسمت ایسے لوگ ہونگے جنہ کو اس وقت بھی سجدہ نہیں کیتا جائے گا او کیڑے لوگ ہونگے جڑے دنیا تے رہ کر کے اللہ ذوالجلال والاکرام دے سامنے سجدہ نہیں کر دے رہے اللہ ذوالجلال والاکرام دی نماز نہیں ادا کر دے رہا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین دے سامنے ایسے لوگ سجدہ ریز ہو جانگے ایسے لوگ سجدہ ریز ہو جانگے جڑے دنیا تے اللہ رب العالمین دے سامنے سجدے کر دے رہا اللہ رب العالمین دے کر دے اندر آکے نماز ادا کر دے رہے لیکن کچھ بدبخت ایسے لوگ ہونگے جنہ کو لو تھے اللہ ذوالجلال والاکرام دے سامنے سجدہ نہیں کیتا جانا ایسے لوگ ہونگے جنہ دیا کمرانو اللہ رب العالمین سریے دیا کمرہ بنا دینگے تختہ لگا دینگے انہ کو لو سجدہ ہونا ہی نہیں سجدہ کرن دی کوشش کرنگے لیکن پھر بھی سجدہ نہیں ہونا نبی پاک علیہ السلام نے فرمایا بے نمازی گناہگار انسان دی قبر دے اندر اللہ رب العالمین نے ایک کاٹ 100 سپ مسلط کر دینا ہے اونا سپا دے اندر اگر ایک سپ میں بار زمین دے منہ کر کے اگر پھوک مار دے قیامت تک سبزہ ہی نہیں اگ سکے گا اتنے زہریلے سپ نے اتنے زہر والے سپ نے نبی پاک علیہ السلام نے فرمایا کل کے بردے اندر جدو انسان گناہگار بے نماز انسان نے جانا ہے اللہ رب العالمین نے ایک کٹ 100 سپ مسلط کر دینا ہے اور وہ سپوں نو قیامت تک ڈنگے مار دے رہنگے اس کر کے جڑا بے نماز انسان ہے نا اللہ رب العالمین دا رزق کھاندا طرح طرح دیا نعمتاں کھاندا اللہ رب العالمین نے تندرستی اور صحت عطا کیتی ہے لیکن اس دے باوجود بھی اللہ رب العالمین دے گھر دے اندر آ کے سجدہ نہیں کردا اللہ رب العالمین دے سامنے اپنا سر نہیں جھکاندا کھاندا اللہ دا لیکن اللہ دے سامنے سجدہ نہیں کردا سجدہ ریز نہیں ہوندا بھائیو سانو چاہیے اسی اللہ دا کھانے اللہ ذوالجلال والاکرام دے سامنے آکے اسی سجدہ کریے اللہ دا شکر پھر ہی ادا ہوئے گا جدو اسی اللہ دے سامنے آکے سجدہ کرانگے اللہ دے کر دے اندر اج کیوں مسجداں ویران نے اج بازار دے اندر رونق کران دے کر بے نماز اج رونق تے بازاراں دے اندر رونق تے وی سی آر ٹی وی دے اندر رونق کیوں اسی اللہ دا شکر ادا نہیں کر دے اگر اذان ہو جاندی ہے اسی اللہ دے کار دے اندر نہیں آندے کوشش کرو میرے بھائی نماز دی بڑی اہمیت نبی پاک علیہ السلام نے دسی ہے اللہ دے کولو دعا ہے کہ اللہ سانو ساریانو صحیح معنی دے اندر 5 وقت دا با جماعت نمازی بنائے اور 5 وقت با جماعت نماز ادا کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ